آیا دے امام دا آخری سلام پہلا شہید علی اکبر جدے ٹرنت علی دی ہتیاں پتھراں دا ماتم کیتا ہے اللہ کو آئے دے اکبر دا ٹرنا نہیں بھولیا آن محمد ٹرن قاسم ٹرن اللہ جان دے محمد ٹرن جدا کوئی شہید ٹریا میری سین نہ چاہ کے وین کر دی آئی اکبر ٹریا میری سین آکھے وا اکبر آ محمد ٹریا فرمائے وا محمد آ قاسم ٹریا رو رو کیا دی آئی وا قاسم آ لازے دے بعد جس ولے امل بنی دے لالا کھے علی دیاں دیاں میرا آخری سلام آکھا بندا سا کیا وا عباس آ مینوں منبر دی قسم اے نسا کا وا عباس آ اے تو عباس آ کھے میں ٹریا ویندا پردے داراں نو اکٹھا کر کے رو رو کے بیا دیے وا کیڑا راز آ رو رو کیا دیا ہائیو میڈا برکا اللہ کو آیا جا المال دا ٹرنا نائی بھلے یا تھوڑی دیر بعد حسین اصغر رچایا ہوئے اصغر دا ٹرنا نائی بھلے اب ہیں جے بیوی غریب ہوئے دو کام نہیں کرے دی مونے سیزا لیا ہوئے اتنا بھیار مریگا نہیں بے شگری دو جا بھیار قاتر نال نہیں بھلے دی پتہ نہیں کہ دی غریب آئی سسر قدم سے کھڑ کے